مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دا نواسا بیمار ہو گیا ہے۔ حضرت حسن بھی بیمار ہے تے حضرت حسین بھی بیمار ہے تے نبی کریم نو خبر ملی ہے کہ میرے شہزادے بیمار ہو گئے، علی دے لخت جگر فاطمہ دے جگر گوشے بیمار ہوئے پائے۔ نبی کریم آدھر یار چلے ون کے تے انہاں دی بیمار پرسی کراواں، ون کے تے انہاں دا حال احوال تا پوچھ کے آواں۔ جیڑے ویلے نبی کریم ٹرن لگے، ابو بکر صدیق دے سائی میں بھی نال ویسا، حضرت عمر دے یا رسول اللہ وط میں بھی نال لگا ونیا، میں بھی حسن تے حسین نو ویکھاواں، میں بھی علی پھرا دی تسلی واسطے ٹر کے لگا ویندا۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا آؤ چلو چلیے، علی بھی ٹر پین، حضرت عمر بھی ٹر پیندے، ابو بکر صدیق ٹر پیندے علی دے گھر والے پاسے۔ جنے ویلے نبی علیہ السلام دروازے تے آئے نے، اگا آ کے حضرت علی نال ملاقات کریں دے نے، حسن تے حسین دا حال احوال پوچھ دے نے۔ حسن بھی بیمار ہے، حسین بھی بیمار ہے، علی اپنی جگہ تے پریشان نظر آیا، فاطمہ زہرا اپنی جگہ تے پریشان نظر آئیاں۔ جنے ویلے انہاں دی پریشانی نظر آئی، اس ویلے حضرت نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے حضرت علی نو مشورہ دیتا ہے، ابو بکر نے بھی مشورہ دیتا ہے، عمر نے بھی مشورہ دیتا ہے، یار جڑے بندے تے مصیبت آونی او دا طریقہ ایویں اللہ دے نا دی منت چمنو، اللہ دے نا دی منت چمنو۔ جے بندہ اللہ دے نا دی منت چمنی والو نو اللہ دے نا دا پورا چا کرے تا اللہ دا قانونی، اللہ او مصیبت اس گھرے چ رہن نہیں دیندا، اس مصیبت جو اس منت دے بدلے اللہ بندے نو ضرور کٹ دیندا ہے، کوئی اسباب پیدا کر دیندا ہے۔ حضرت علی نے فرمایا جی بالکل جی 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 تساں سچ فرمایا، ٹھیک آکھیں، بلکہ منت مننی چاہی دیئے۔ انہاں کے چلو یار منت منے دیاں۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا میری منتیں وے کہ میں 3 روزے رکھے سا، چونکہ روزہ انسان نو مصیبت چوں کڈھیں دے، اے منت بھی ہوئے سی تے نال روزہ بھی ہوئے سی، دوویں کم کٹھے ہوئے سن، ایک کم تے 2 کاج بنوے سن۔ حضرت علی نے فرمایا میں 3 دن روزہ رکھے سا۔ جڑے ویلے فاطمہ دے کنا تے آواز آئیے، فاطمہ بولی بابا میں بھی اللہ دے نا دے 3 روزے رکھے سا، اللہ میرے انہاں 2 باغاں تے پھلاں نو ٹھیک کر دے وے، میرے جگر گوشیاں نو ٹھیک کر دے وے، تے میں بھی اللہ دے نا دے 3 روزے رکھے سا۔ حسن دے کنا تے آواز گئی، حسن دا نانا جے اللہ میں کو ٹھیک کر دے وے تا 3 روزے میں بھی اللہ دے نا دے منت من کے رکھے سا۔ حضرت حسین دی آواز جنے ویلے کرنا تے پہنچیے، حضرت حسین آکھے نانا پیچھے میں بھی کوئی نہیں رانا، یہ پاپے نے روزہ رکھیا، اممہ نے رکھیا، بھیرا نے رکھیا، تو ول میں بھی ضرور رکھے سا۔ جنے ویلے انہا 4 بندیاں نے روزہ چا رکھے، ول 5ویں ایک عورت راندی نا ہودا فضا ہے، فضا کھن لگی جڑی انہا دے گھر خادمہ لونڈی تے کنیز تے خادمہ بیٹھیے، آکھن لگی جے تساں سارے گھر والے روزہ رکھو تو ول میں کیوں پیچھے رہ ونجا، یہ حسن تے حسین ٹھیک ہوئن، اللہ میں بھی منت منے دیا تیرے نام دے 3 روزے رکھے سا۔ اللہ دیکھو ہن مصیبت گھارے چاہی پیے، بیماری ایک دکھ ہے کہ نہیں؟ ظاہری طور تے بڑا دکھ ہوندہ ہے، بڑی تکلیف ہوندی ہے، مگر اندر خانے چ بندہ جدو اللہ نال گل چا کریندا ہے، اللہ اس دکھ نو سکھ چ بدلا دیندا ہے، وہ دکھ ہی بندے نو یاد نہیں رہندا۔ جڑے ویلے انہاں 5 بندیاں نے منت منی اساں روزہ رکھنا ہے، ول صبح سویرے اٹھن تے حضرت علی دے گھر کھاون واسطے کوئی شے کوئی نہیں، سحری دا انتظام کوئی نہیں۔
حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر سرکہ تے نمک پہ آئے پانی نال تے کھجور نال روزے دی نیت کر کے منت جو منی ہوئی ہے حضرت حسن جو ٹھیک ہو گیا حضرت حسین جو ٹھیک ہو گیا اور منت تا پوری کرنی ہے روزہ تا رکھنا ہے ول انہاں نے روزے دی جدوں تیاری کیتی تے پروگرام بنایا اس دن جناب دے گھر کوئی شے کھاون دی کوئی نہیں کوئی انتظام سحری دا کوئی نہیں حضرت علی المرتضی دے گھر والے تے آلو عیال روزہ پہ رکھیں دن کھجور تے پانی نال فاطمہ تے فضا روزہ پہ رکھیں دی کھجور پانی نال علی المرتضی جیسا بندہ شیر خدا روزہ پہ رکھیں دے کھجور پانی نال گزارا پہ کریں دے حتیٰ کہ صبح جن ملے روزہ رکھیں گے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ چلے گئے ایک یہودی دے کولو نو ون کے آدھر دے دیرا تیرا کوئی کم ہوئے مزدوری ہوئے اسا مزدوری کرن واسطے تیارا اسا مزدور بندیاں انہاں کپا دی گٹھنی دیتی ہے آخر کے دا دھاگا بنا کے دیو اسا اے دے بدلے تو انہوں تے ٹوپے جاؤ دے چا دے سا حضرت علی المرتضی او گٹھنی رو دی گھن کے آوین فاطمہ تو زارا نو دے دن اما فاطمہ تو زارا نے چرخہ چلاونا شروع کیتا ہے دھاگا بناونا شروع کیتا ہے حتیٰ کہ صبح تو گن کے اثر دے ٹائم تک ایک حصہ بن گئے تے دو حصے رہ گئے حضرت علی المرتضی دھاگا لے کے شمعون یہودی کو لگا ویندے ان کے آدھے کہ جناب جڑے ترائے ٹوپے مقرر کیتے آسے او دے جو ایک حصہ تیار ہو گئے ہیں ایک حصہ اپنا دھاگے دا لے لیتے ایک ٹوپا سانو دے دے انہاں جاؤ دا ٹوپا دیتے حضرت علی المرتضی لے کے آمین فاطمہ چکی وچ پا کے دا آٹا بنا دیئے آٹا بنا کے روٹیاں دے پیڑے بنا کے 5 پیڑے بن گئے تے روٹیاں بھی بنا دیئے سالن بنائے روٹی بنائی افطاری دی تیاری کیتی ہے یہ ویلے شام دا ٹائم ہوئے حضرت علی فرماندن حسنین دی اماں تو بھی نماز پڑھ لے تے میں بھی نماز پڑھ کے آ رہا والا دسترخوان لا دے والا کے روزہ کھلیں دیا افطاری بھی کریں دیا تے کھانا پینا بھی کریں دیا بس پانی پیتا ہے تے نماز پڑھ کے حضرت علی المرتضی گھر وچ واپس آئے آویں اگے دسترخوان لگا ہوئے حسنین کریمین بیٹھے ہوئے نے فضا بیٹھی ہے فاطمہ بیٹھی ہے حضرت علی بھی آ کے بیٹھے نے پہلا لقمہ توڑن لگے نے توڑ کے تے منہ والے پاسے لین لگن تا جو دروازے تے دستک ہوئیے السلام علیکم یا اہل بیت محمد انا مسکین من مساکین المسلمین اطعمونی مما تاکلون اطعمکم اللہ من مواعد الجنہ حضرت علی فرماندن دروازہ کھٹکے تے آواز آئی ہے محمد دے گھرانے والے ہو توڑے ہوتے اللہ دیا السلام علیکم اوسلے دے فقیر ہی چنگے اوسلے دے فقیر ہی چنگے ہوندے ہیں جدوں دروازے تے آویں نا خیر منگن تے خیر دیاں دعاواں منگ دے ہیں اج تا شرکیاں گلاں آ کے کریں دن شرکیے توڑے پکائی ودے ہوندن شرکیے برسیے بنائی ودے ہوندن جڑے دروازے کھڑکا کھڑکا کے تے خیرہ ودے منگ دے ہوندن آدر غازی وارث ہوئی حسین رکھوالا ہوئی فلاں ہوئی تے فلاں ہوئی فلانے دیاں رکھاں تے پوکھا ہونی سانو دیویا حضرت نا دا پر ٹوٹا دیویا حضرت نا دا لنگر کھواویا حضرت نا دے نظرانے گھننایا مگر کمال اس دور دے فقیران دا جڑے علی دے دروازے تے آنتے دن السلام علیکم یا اہل بیت محمد اے محمد دے گھرانے والے ہو تو دے ہوتے اللہ دے رحمتہ ہوئے اللہ دے طرف تو دے ہوتے سلام ہوئے اطعمونی
ما تاکلون میں بڑا مسکین آیا کھلا بکھا بھانا آیا کھلا جڑا کچھ آپ کھاندے پئے ہو او دے چو تھوڑا جا مینوں بھی کھوا دے ہو میں دعا کرے نا اج تسا مینوں کھلاؤ جنت چلا تانوں کھلاونا جڑے ویلے مسکین بندے نے آواز دیتی ہے حضرت علی دا ہاتھ جڑا لقمہ تروڑ کے منہ وچ پاون لگن ہاتھ رک گئے اللہ دا نام ہے تے پھپڑی کب گئی ہے علی دی حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ ایویں وجود کمبیاں تے ہاتھ کھلو گئے تے اشارہ کریں دن اپنی کنیز نو کہ میرے حصے دا چاکے تے دیاں فقیر نو فاطمہ نے میں کیوں سکے میرے حصے دا بھی دیا حسن آدھا میرے حصے دا بھی دیا حسین آدھا میرے حصے دا بھی دیا فضا باقی رہ گئی ہو سکے میرے حصے دا بھی لے ون دسترخوان لپیٹ کے انہاں نو دیتے نے تے آپ وقت نمک تے پانی نال روزہ افطار چا کریں دن وقت رات گزریے تے صبح سیری دے ٹائم کوئی شے کھانے دی کوئی نہیں پانی تے نمک تے کھجور نال روزہ پہ رکھیں دن دوے دن وقت حضرت فاطمہ تو زارا نے انہیں تھاگا تیار کیتے ہیں چرخہ چلان دی رہی ہے ایک حصہ تیار ہوئے وقت علی المرتضی یہودی کو لے گئن ایک ٹوپا جو دا گھنن وقت دی روٹیاں بنیاں وقت دسترخوان لگا کھانا تیار ہویا علی المرتضی نماز پڑھ کے واپس آئیں اجے دسترخوان تے بیٹھیں اجے کھانا شروع ہون لگے تاں جو دروازہ کھٹ کے مندک الباب کون اس ویلے آنا لا شام دا ٹائم شام نماشا ہوئی کھلیے شام غریبہ دا ٹائم ہویا کھلے تے ہون کون دروازہ کھٹکاونا لا کون آگیا ہے آدھے آنا یتیم میں یتیمہ ان الکفار اسرونا وقیدونا ولم یطعمونا اسا یتیم بھی ہاں تے قیدی بھی ہاں سانو کافرہ نے قید کیتا ہوئے سانو کھانا بھی نہیں دین دے سانو سہولتہ بھی نہیں دین دے اسا تا بکھ نال ویندے سکھ دیاں تے مردیاں اللہ دے بندے ہو محمد دے گھرانے والے ہو السلام علیکم یا اہل بیت محمد او محمد دے گھرانے والے ہو توڑے ہوتے اللہ دے رحمت تے سلامتی ہومن مینو کھان دی ضرورت ہے جے توڑے کول ہووے تا مینو دیو اے دے بدلے اطعمکم اللہ من موائد الجنہ جنت دے اندر کھانے دے سی دے بدلے دے اندر حضرت علی نے وقت ویکھے اشارہ کیتے نے میرا حصہ لے ونیو وقت سارے آنے آکھے ساڑا حصہ لے ونیو وقت دسترخوان چلے گئے وقت تریہ دن آئے انہیں تھاگا تیار کیتا گیا انہیں ڈو دا ٹوپا لایا گیا انہیں روٹیاں بنائیاں گیا انہیں دسترخوان لایا گیا آخری دن روزہ بھی آخری منت پوری کر دے پین منت پوری پہ کریں جو منت مننی ہے جو میرے حسنین کریمین شریفین اگر ٹھیک ہو گئے تو میں ترائے دن روزہ رکھے سا حسنین نے بھی پورا پہ کریں دے حسن بھی پورا کر رہے ہیں فضا بھی پورا کر رہی ہے فاطمہ تو زہرا بھی پورا کر رہی ہے علی المرتضی بھی پورا کر حتیٰ کہ تیسرے دن جنے ملے کھانا لگ جائے اس ویلے دروازہ کھٹ کے السلام علیکم محمد گھرانے والے ہو اللہ دیاں توڑے ہوتے رحمتہ ہوئن اللہ دیاں توڑے ہوتے برکتہ ہوئن میں بندہ آیا کھلا بڑا قیدی آیا کھلا کوئی یتیم آندہ ہے کوئی قیدی آندہ ہے کوئی مسکین آندہ ہے پہلے مسکین آیا تے کھانا لے گیا ہے میرا حصہ بھی دے دیو حضرت حسین آدھے اماں میرا حصہ بھی دے دیو حصہ کنیزہ دیئے او فاطمہ میرا حصہ بھی لے ور علی دا حصہ بھی چلے گیا فاطمہ دا چلے گیا انہاں سارے نے اپنے حصے دے دیتے شام نو روزہ کھولن واسطے پانی بچ گیا نمک بچا ہے سرکہ بچا ہے کھجور دا دانا بچا ہے او دے نال روزہ رکھ کے آتے الحمدللہ اللہ بھاوے
کسے پیر واسطے نہیں منی کسے فقیر واسطے نہیں منی کسے دربار تے مدار واسطے نہیں منی اللہ منت تے زندہ خدا واسطے منی تے پوری بھی تیرے واسطے کیتی توجہ ہے بھائی تو سب تھکے نہیں نا تھک ویندی سپیکر تھک ویندے میرے استاد محترم آدھے ہوتے ہیں جیڑے کام میں اساں لگے ہوئے ہیں اتھے بلڈوزر دے چین ہی ٹوٹ ویندے جاگ دے پے ہو اساں نہ تھکو تا انشاءاللہ کام لگا اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نو خبر ملی کہ میرا نواسا ٹھیک ہو گئے حسنین کریمین اللہ نے شفا دیتی ہے اللہ دے پاک پیغمبر اپنے گھر مقدس جو چل کے آندے پائنے سو خوشی دے نال کہ پہلے میں گیا عیادت واسطے تے تیمارداری واسطے اتھے جا کے میں انہوں مشورہ دے کے آیا کہ وہ ٹھیک ہو وجے تے انہوں منت مننی ہے چلو جا کے میں ویک کے آواں اے میرے حسنین کریمین شریفین جڑے ٹھیک ہو گئے نے آیا انہوں دے بدلے دے اندر جڑا میں مشورہ دیتا علی المرتضیٰ تے فاطمہ نے وہ منت بھی پوری کی تھی کہ کوئی نہ منت بھی پوری کی تھی کہ کوئی نہ چونکہ جڑی بندہ منت مننے وہ واجب ہو ویندی ہے تے واجب دا ادا کرنا مومن تے مسلمان تے ضروری ہو ویندا ہے اس وقت اللہ دے پاک پیغمبر جدو تشریف لے کے آئین اگا آمن تے فاطمہ تزارا مسلح تے بیٹھی اللہ دا ذکر کر رہی ہے حضرت علی المرتضیٰ نو ویکھیا بکھ نال نڈھال ہویا پہ زمین تے گرے ہوئے حسنین کریمین نو ویکھیا وہ بھی کمزوری تے نکاحت دے نال موجود ہے فضا نو دیکھیا تے وہ بھی کمزوری دے آدھا دے اندر ہے اللہ دے پاک پیغمبر نے آکھیا او فاطمہ تیرے نال کے بنیا علی تیرے نال کے بنیا حسن تیرے نال کے بنیا حسین تیرے نال کے بنیا فضا تیرے نال کے بنیا آکے یا رسول اللہ اللہ دا شکر کچھ بھی نہیں بنیا اللہ نال جڑا وعدہ کیتا نبھا چھوڑے سانو اس گل دی فکر دے فاقہ کوئی نہیں وقت لسی کا بطنہا من شدت الجو وغارت عیناہا اللہ دے پاک نبی نے ویکھیا فاطمہ دا پیٹ کمر نال لگا ہے تے اکھاں پچھا ہو گئی ہیں اکھاں دے آنے کمزوری نال اندر لگے گئے پیٹ کمر نال لگا ہے بھوک دی شدت دی وجہ نال اللہ دے پاک پیغمبر نے جڑے ویلے اپنے گھرانے دی حالت ویکھی ہے کہ انہاں دے حالے پہ گزر دینے وباتو جیاء ولم یذوقوا الا الماء نبی کریم فرماتے ہیں یہ کیوں ہویا توڑے نال آکے یا رسول اللہ یہ بڑے اسا منت دے روزے پر رکھیں دے آسے تے شام نو اللہ دے نام دا ڈاکا پائے بیٹھا ہے اللہ دے نام دا بندہ آویندہ ہائی توت اللہ دا نام سوڑ کے اتھائی کدے پیچھے ہٹے یتیم آئے اتھاؤنو چاہ دیتا ہے وقت مسکین آئے تے اتھاؤنو چاہ دیتا ہے تریے دن قیدی آئے اتھاؤنو چاہ دیتا ہے تے اتھا آپ ترائے دن بکھے روزے رکھے بھی ہیں تے کھولے بھی ہیں ساڑھی یہ حالت کہاں بڑی ہے نبی کریم دل نو دکھ لگاتے آتے واہ غوثا واہ میرا اللہ ساری دنیا دیا فریادہ سنن والے یموتون جوعن میرے گھر لے بکھا نال پہ مردے میرے آل بیدی بکھ نالے حالت پڑی ہوئی ہے نہ ڈھال
تے کمزور ہوئے پین زمین تے لیٹے پین اٹھن دی طاقت ہی کوئی نہیں اللہ دا نبی افسوس کرن لگا تے اتوں اہل بیت دی شان قرآن دی بارش ہو گئی توجہ ہے اتوں جبریل آندا ہے تے آدھے سونے دا سردار اللہ دا غم نہ کر دکھ نہ کر میں انہاں دے دکھاں نوں سکھاں نال بدلا چھوڑے رکھن دے دکھاں نال دکھیارے ہو کے انہاں دے دکھاں نوں سکھاں نال میں بدلا چھوڑے تے تو غم نہ کر یوفون بالنذر ویخافون یوما کان شرہ مستطیرا دنیا دے دکھاں دے بدلے وچ قیامت دے دکھ ٹال دیتے کان شرہ مستطیرا قیامت والے دن جڑیاں مصیبتاں بندیاں نوں چمڑدیاں پئیاں سر او مصیبتاں اس تیرے گھرانے دے نیڑے ہی کوئی نہ آتے اللہم نظرۃ و سرورا وجزاہم بما صبروا جنۃ و حریرا جنت لباس بھی پواواں جنت دے باغ بھی دیواں انہاں نوں لذت تے سرور دیاں ملاقاتاں بھی کرواواں اللہ کیڑی شے دا بدلہ ہے اللہ فرماتا ہے جڑا تھوڑا جہا روندے تکلیف اس تکلیف دے بدلے میں اگلیاں تکلیفاں جو انہاں نوں کٹ چھوڑا ہاں انہاں نے کی کیتا ہے انہاں جڑی منت منی ہے انما نطعمکم لوجہ اللہ انہاں کھانا دتا تے احسان نہیں کیتا احسان نہیں جتلایا تے آدھے کھلین اللہ سیاں سن جو کچھ بھی کیتا ہے لا نرید منکم جزاء ولا شکورا اساں کسے بندے کولو شکریہ تے بدلہ اتارن واسطے ایک کم نہیں کیتا اساں تیرے راضی کرن واسطے کیتا ہے اس واسطے جڑا بندہ منت اللہ دے نام دی مننے اس تے بھی اللہ دا انعام ہے تے اللہ دے نام دی منت سمجھ کے اللہ واسطے پوری کرے تے اے بھی اللہ دا انعام ہے زندگی باقی ملاقات باقی